پڑھیے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. مل کے پڑھو سارے صلی اللہ علیکہ یا رسول. وس گئی یہ ایسا کرم کمایا سائیاں نے میں تے کچھ بھی نہیں میں تے کچھ بھی نہیں پر خوب نبھایا سائیاں نے اس کرنو اجاڑے کون زیا جس کرنو وسایا سائیاں نے منگو دعا کے شالا انجدا نصیب ہوئے جد آوے موت مینو جد آوے موت مینو سونا قریب ہووے منگو دعا کے شالا انجدا نصیب ہووے جس ویلے وچ قبر دے سونا قدم ٹکاوے جس ویلے وچ قبر دے سونا قدم ٹکاوے قدماں چٹے پواں میں قدماں چٹے پواں میں او منظر عجیب ہووے منگو دعا کے شالا انجدا نصیب ہووے اے کاش کے بلاوا سونے دے در تو آوے اے کاش کے بلاوا سونے دے در تو آوے دکھ درد میرے ہومر دکھ درد میرے ہومر تے سونا طبیب ہووے منگو دعا کے شالا انجدا نصیب ہووے. جانے کلام شیر منکر نکیر نو میں سارے جواب دے ساں منکر نکیر نو میں سارے جواب دے ساں اکھیاں دے سامنے جے
اکھیاں دے سامنے جے اور رب دا حبیب ہووے منگو دعا کے شالا انج دا نصیب ہووے اے کاش میری قسمت سونا کدی جگاوے اے کاش میری قسمت سونا کدی جگاوے روزے تے نعت پڑھدا روزے تے نعت پڑھدا اینا سے غریب ہووے منگو دعا کے شالا انج دا نصیب ہووے جد آوے موت مینوں جد آوے موت سانوں سونا قریب ہووے منگو دعا کے شالا انج دا نصیب ہو